نبی کریم فرماتے ہیں کہ پچھلے زمانے چے کو گناہگار سی دا آخری ویلا آیا انہیں پترہ نو بلا کے آکھے جدو میں مر جاواں تے مینوں دفن نہ کریا جے میں بڑے گناہ کیتے نے جدو میں مر جاواں تے میرے جسم نو اگ لگا کے نہ تے میری خاک بنا لینا تے اس خاک نو ادھا سمندر چ بہا دینا تے ادھا ہوا چ اڑا دینا نبی کریم فرماتے ہیں جدو مر گیا تے پترہ نے اپنے باپ نو ساڑ کے تے او دی خاک بنا لئی ادھی سمندر چ بہا دیتی ادھی ہوا چ اڑا دیتی اللہ کریم نے او دی خاک نو فرمات کٹھی ہو جاتے اللہ فرمات کم بے اذنی اٹھ میرے حکم دے نال دوبارہ انسان بنا کے رب نے سامنے کھڑا کر لیا اللہ فرمات تیرا ایمان نہیں کہ میں دوبارہ زندہ کر لینا اللہ نے ارشاد فرمائے سامنے کھڑا کر کے فرمات دس انج کیوں کیتا ہی او دی چیخ نکل گئی تے رو کے کہندا ایسے گلوں تے ڈردا سا کہ جے تو پوچھ لیا انج کیوں کیتا ہی تے کی جواب دے وانگا یا اللہ میں ایسے گلوں تے ڈردا سا کیڑا منہ لا کے رب دی بارگاہ جاواں گا جے رب نے پوچھ لیا کی جواب